مومنان کل مولویاں تے ذاکران پاکاں دے سارے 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 مومنان کل مولویاں تے ذاکران مہدی دی ولادت داہ روز سیدان دے سارے دوستانو ایو جشن اج منانا چاہی دے عرشاں والے یعنی فرشاں تے بلانا چاہی دے آباد رہو بھائی آباد رہو ہاتھ بلند کر کے بولو حیدری جیندے رہو بسدے رہو پاکان دے سارے مومنان کل مولویاں تے ذاکران پاکان دے سارے مومنان کل مولویاں تے ذاکران مہدی دی ولادت داہ روز سیدان دے سارے دوستانو ایو دا جشن اج منانا چاہی دے عرشاں والے یعنی فرشاں تے بلانا چاہی دے عرشاں والے یعنی فرشاں تے بلانا چاہی دے دنیا دے سارے سونے یعنی کہ کل من موڑے دنیا دے سارے سونے یعنی کہ کل من موڑے اے مشورہ سائی منظور ایک یوسف نہیں کل یوسفانو پھڑ کے بایک رب لے جانا شاہد ہے بی بی نرجس دائے بچڑا بی بی کھانا شاہد ہے کیا بات ہے امام زمانہ دے نوکر حیدر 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 گل کڑی پیادہ کعبے دی خواہش ہے کہ بندہ سوار میں کعبے دی خواہش ہے کہ بندہ سوار میں آج بی بی نرجس تجھے توڑ دا دیوار میں آج بی بی نرجس تجھے توڑ دا دیوار میں مہدی دا آمن کو چھوٹی جگہ لے ایو جی لال ملنا محالے مہدی دا آمن کو چھوٹی جگہ لے ایو جی لال ملنا محالے ایو جشو رج مچانا چاہی دے قسم رب دی اج رسیانو منانا چاہی دے امام زمانہ دنو کر طاقت استعمال کر